انشاءاللہ یہ تھے جناب محمد ندیم صاحب. گزارش کروں گا ماسٹر سعید صاحب سے آپ آئیں بارگاہ رسالت معاذ صلی اللہ علیہ وسلم میں ہدیہ نعت پیش فرمائیں. کوشش فرمائیں ایک ہی نعت کے چند اشعار پڑھا کریں تاکہ سب کی حاضری ہو جائے. صلی اللہ علیہ یا بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی وسلم و بارک علی سیدنا محمد کا دعا کر خیلت یدرکنی یا رسول اللہ. اللہ رب العزت ان بزرگوں کی عمل مغفرت فرمائے اور ان کو مائیوں کو ان بچوں کو صبر جمیل عطا فرمائے. ہم سب گھر والوں کے غم میں برابر کے شریک ہیں. اللہ رب العزت گھر والوں کو صبر جمیل اور اجر عظیم عطا فرمائے. ایک کلام سید وارث شاہ صاحب کا اور ایک آدمی چشتی کا پڑھ کے اجازت چاہتے محبت کے ساتھ ایک مرتبہ درود پڑھیے. صلی اللہ علیہ یا وسلم علیہ یا حبیب اللہ. ماں باپ نشانی کلام سید وارث شاہ صاحب کا اب فرمانا ہے. کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں تے چونے دار حویلیاں تیندیاں نی وقت اوکھڑے سوکھڑے لگ جاندے تے گلاں یاد سجن دیاں رہندیاں نے تے جدوں موت لمانی آ پائے گھیرا اکھاں تے لگیاں رہندیاں نی. وارث شاہ ماپے ادو یاداں دے جدوں سر تے مصیبتاں پیندیاں نے. وارث شاہ ماپے ادو یاداں دے جدوں سر تے مصیبتاں پیندیاں نی. جڑے کہندے سن مراں گے نال تیرے تے اج انہاں وی بازیاں ہاریاں نی. اج انہاں وی باریاں ماریاں نے تے پر جدوں گلشن وچ خزاں نے بال کھولے پنچھی اڑ کے مارے اٹھاریاں نی. محمد پوٹیا جگ سارا تے کملی والے دیاں سچیاں یاریاں نی. آخری کلام بزرگان یاد آدم چشتی نہ اس کے بعد اجازت. وچھڑ گیا دی یارو یاد ستاوے اساں رو رو حال ونجایا مک گئی جان پر آس نمو کے سگو ہویا درد
पाया गुजर गया यारो दिन विचू का अगू वेला शाम दा आया आज़म शाम मेरे कोई पैगाम